نظم کا عنوان ہے جی گل نہیں بننی۔ یہ انسان کی زندگی میں روزمرہ کے معمولات میں کئی ایسے کام ہیں جن کو کر لینے سے انسان کو سکون اور تسلی اور ایک عزت دارانہ زندگی گزارنے کا موقع ملتا ہے۔ تو اسی مناسبت سے یہ ایک نظم لکھی ہے جس کا عنوان گل نہیں بننی، یعنی کہ بات نہیں بننی جب تک آپ وہ کام نہیں کریں گے۔ تو نظم کچھ اس طرح ہے۔ سب رشتے ناتے جڑ سکدن، سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ لکھ مکے مدینے بھاویں جا، لکھ مکے مدینے بھاویں جا، دل صاف بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ گھر وسدے وسدے اجڑ جاون، گھر وسدے وسدے اجڑ جاون، جے دلوں کدورت نہیں کڈھنی۔ کئی نال جمے، کئی نال پلے، کئی نال جمے، کئی نال پلے، پر پیار بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ تینوں امن سکون نہیں مل سکدا، تینوں امن سکون نہیں مل سکدا، جے دلوں پلیتی نہیں کڈھنی۔ بھر بینک مکان یا اوہلے رکھ، بھر بینک مکان یا اوہلے رکھ، صاف رزق بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ لکھ دولتاں دے انبار ہوون، لکھ دولتاں دے انبار ہوون، پر سکون بنا گل نہیں بننی۔ لکھ نیت نمازاں شام صبح، لکھ نیت نمازاں شام صبح، پر وضو بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ لکھ ٹل لا لے گھر نہیں وسنے، لکھ ٹل لا لے گھر نہیں وسنے، جدوں گھر والی دی نہیں مرضی۔ گوڑھے یار تے بیلی لکھ ہوون، گوڑھے یار تے بیلی لکھ ہوون، پر اعتبار بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ کئی خونی رشتے کہن نوں ہن، کئی خونی رشتے کہن نوں ہن، پر احساس بنا گل نہیں بننی۔ لکھ قسماں چا قرآناں نال، لکھ قسماں چا قرآناں نال، دل صاف بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ جے چاہندا ایں او تیرا ہووے، جے چاہندا ایں او تیرا ہووے، نعیم قدم بڑھا گل بن جاسی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔ سب رشتے ناتے جڑ سکدن، پر لچک بنا گل نہیں بننی۔